بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، وزیر داخلہ تے اس ملک دی انتہائی اہم شخصیت سمجھے جان والے محسن نقوی ہوراں نے اوسے موقف نوں دہرایا ہے جیہڑا کجھ عرصہ پہلاں میاں عامر محمود ہوری اچیچے سیمیناراں نال تقریر کردیاں دہرا رہے سن۔ میں اودوں وی عرض کیتی سی کہ انتظامی یونٹ بنانا، نویں صوبے تے ریاستاں تشکیل دینا کوئی اجیہی گل نہیں جیہدے نال کوئی وڈی خرابی پیدا ہو جائے یا اسمان ٹٹ پوے۔ دنیا بھر وچ نویں صوبے وی بندے نیں، ریاستاں وی تشکیل پاؤندیاں نیں تے ایہناں دے نال نال نویں ملک وی دنیا دے نقشے تے ابھردے نیں۔ پر یاد رکھو، اجیہے کم کدی وی تجرباتی طور تے نہیں ہوندے۔ تسی کسے نیوز چینل وچ نویں پروگرام دا تجربہ کر سکدے ہو، مٹھائی دی دکان اتے وی تجربات دی گنجائش ہے، کسے یار سجن دی ہاؤسنگ سوسائٹی وچ وی تسی نویں تجربیاں نال تبدیلیاں لیا سکدے ہو۔ پر ریاست یا اجیہے ملک جیہڑے اپنی بقا دی جنگ لڑ رہے ہون، جیہڑے اک پاسے تے معاشی بدحالی دا شکار ہون تے دوجے بنے اوہناں دے سر اتے اجیہا دشمن بیٹھا ہووے جیہنے وکھو وکھ پراکسیاں دے ذریعے بربادیاں دیاں دکاناں کھولیاں ہون، اجیہے ملک نویں صوبے یا ریاستاں تشکیل دے کے اپنے لئی نویاں مصیبتاں مل نہیں لے سکدے۔ محسن نقوی صاحب یا میاں عامر محمود جی میرے لئی بڑے مان جوگ نیں۔ دوواں نے بڑے ماڑے حالاتاں توں ترقی کیتی تے اج اوہ ملکی اشرافیہ وچ تصور ہوندے نیں۔ ایہناں دوواں مان جوگ ہستیاں نوں میں اودوں توں جاندا ہاں جدوں اک ویر کول ویسپا ہوندا سی تے دوجے کول یاماہا۔ چنگی گل اے، ماڑے گھراں دے بچیاں نوں محنت کر کے اپنی قابلیت تے ذہانیت نال اگانہہ ودھنا چاہیدا اے۔ پر ایہہ نہیں ہونا چاہیدا کہ تسی جو سوچو، اوس تجربے نوں ریاست دے 26 کروڑ لوکاں دے مستقبل نوں داء اتے لا کے کرن دی کوشش کرو۔ خاص طور تے ایہہ منصوبے پیش کرن والی ہستی اوہ ہووے جیہدا نہ کوئی ہوم ورک تے نہ ہی اوہ جغرافیائی حالات توں انج واقف ہووے کہ اوہدی سیاست ملکی تے عالمی حالاتاں دی نبضاں دی سمجھ رکھدی ہووے۔ ایہہ کوئی فرض نہیں ہو گیا کہ سندھ یا پنجاب دی مزید ونڈ نہیں ہو سکدی، بلوچستان یا کے پی کے نوں وکھو وکھ یونٹ which ونڈیا نہیں جا سکدا۔ ضرور ونڈو، پر سانوں دلیل راہیں قائل کرو کہ ایہہ کیوں ضروری ہے۔ تسی بلوچستان دی گل کرو، جتھے لوکائی انتہائی مشکل حالاتاں دا سامنا کر رہی ہے، جتھے لوک مڈھلے حقاں توں محروم نیں، جتھے سرکار دی تھاویں اوہناں سرداراں دی حکومت ہے جیہڑے جدوں چاہون ریاست نوں بلیک میل کر لین۔ انج ہی سندھ ہے، کراچی کماندا ہے تے پورا سندھ کھاندا ہے۔ حالانکہ کراچی توں جیہڑا ریونیو اکٹھا ہوندا ہے، اوہدے وچ وی پنجابی تاجراں دا 65% توں زیادہ حصہ ہے۔ انج ہی امپورٹ تے ایکسپورٹ دے کاروبار نال جڑے ہوئے کاروباری جیہڑے پورے ملک نال تعلق رکھدے نیں، اوہناں سب the tax Karachi چ اکٹھا ہوندا ہے۔ بہت سارے بینکاں they had office Karachi نیں، اوہناں the tax وی اوتھے ہی کٹیا جاندا ہے۔ پہلے تسی کراچی نوں وکھرا صوبہ بنا کے اک تجربہ کر لوو کہ ساڈی ریاست نوں نویاں صوبیاں دی کنی لوڑ ہے تے انتظامی یونٹ بنا کے اسی کنے کو فائدے چ آ سکدے ہاں۔ کراچی دے نال نال تسی بلوچستان نوں گھٹو گھٹ اٹھ حصیاں چ ونڈ سکدے ہو۔ وفاق اوہدی مدد کرے، نہ کہ پنجاب۔ فیر ویکھو کہ صوبے بنان دا نتیجہ کی نکلدا ہے۔ جے کر ایہناں صوبیاں ترقی کیتی، کراچیوں بغیر سندھ ترقی دیاں منزلاں طے کردا رہیا، بلوچستان وچ امن آ گیا، تے فیر پنجابیاں نوں کی اعتراض ہو سکدا ہے کہ اوہ اک دی تھاویں بے شک تن انتظامی یونٹ which تقسیم کر جان، یا فیر کوئی ہور حل جیہدے نتیجے مثبت تے بہتر نکلن، اوہ وی لبھ لیا جائے۔ متر پیاریو، سچی گل ایہہ وے کہ پنجاب نوں نویں صوبیاں دی بالکل لوڑ نہیں۔ تسی پورے ملک دے حالات ویکھو، کے پی جاؤ، پشاور، سوات، ایبٹ آباد توں ذرا آل دوالے ہو کے ویکھو، اوتھوں دے لوک کیویں زندگی گزار رہے نیں۔ سندھ تے بلوچستان کسے توں لکیا ہویا نہیں، جتھے بدترین استحصال دا سلسلہ جاری ہے۔ بھئی، پنجاب تاں خوشحال صوبہ ہے۔ پورے صوبے وچ بہترین سڑکاں دا جال، صنعتی ترقی، شاندار تعمیرات، اگانہہ ودھدی زراعت تے صحت، تعلیم سنے مڈھلیاں تمام سہولتاں پنجاب دے شہریاں نوں میسر نیں۔ عام پنجابی اوس محرومی دی زندگی نہیں گزار رہیا جیہڑی زندگی اندرونِ سندھ، کے پی یا فیر بلوچستان دا عام وسنیک گزار رہیا اے۔ لہٰذا حساب برابر کرن لئی جد وی تسی نویں صوبے بنان دی گل کرو تے پنجاب نوں راہ جاندا ای نا اوہدے شامل کر لو۔ پنجاب دے لوک محبِ وطن ہون دے نال نال قانون تے آئین دی پابندی وی کردے نیں۔ ایہہ لوک بہتر سیاسی، سماجی تے قومی شعور دے حامل نیں۔ ایہناں اتے تجربات کرن دی تھاویں ٹھنڈی چھاویں بہہ کے، ٹھنڈا پانی پی کے تے ٹھنڈے دل نال غور کرو کہ پنجاب دشمنی دے پچھے اوہ کیہڑی تحریک اے جیہڑی بار بار تہانوں ایہدی ونڈ اتے اتھل دیندی اے۔ تسی 47 توں پہلاں وی پنجاب ونڈیا، فیر جد ملک بنیا اودوں وی ایس صوبے دے دو ٹوٹے کر کے لکھاں گھراں وچ بربادی لکھی گئی، لکھاں شہید ہوئے، ہزاراں بیبیاں بے پت ہوئیاں تے بے گھر ہون والیاں دی تاں گنتی کوئی نہیں۔ ہن فیر تہاڈے کولوں ایہہ ملک ترقی دے راہ نہیں پے رہیا تے ایہدے وچ پنجاب وچارے دا کی قصور اے؟ ایہہ صوبہ تاں اپنی حیثیت توں ودھ کما رہیا اے۔ ایہہ صوبہ تاں پورے ملک دے لوکاں نوں پال رہیا اے۔ کی بلوچستان، کی سندھ، کی کے پی تے کی آزاد کشمیر۔ پنجاب دے وسائل نہ ہون تے، معاف کرنا، ایہناں دے حالات ایہو جیہے ہو جان جیہڑے بیان ای نہیں کیتے جا سکدے۔ خدانخواستہ میری گل دا ایہہ مطلب نہیں کہ اس ملک دا تمام تر انحصار پنجاب اتے وے۔ سندھی وی اپنا حصہ پا رہے نیں، پٹھان تے بلوچ وی برابر دا یوگدان پا رہے نیں، پر ایہناں سب توں زیادہ حصہ ریاست چلان وچ پنجابیاں دا اے۔ اس ملک دی معیشت جنہاں کاروباراں تے زراعت اتے کھلوتی ہوئی اے، اوہدا مڈھ پنجاب وچ اے۔ ایہدے باوجود جد وی تسی جیب کٹنی ہوندی اے، کٹ لانا ہوندا اے یا پانیاں دی ونڈ وچ دوجیاں نوں حق دین دے ناں اتے کسے دا حق مارنا ہوندا اے، اودوں سب توں پہلاں تہاڈی چھری پنجاب دے مفاداں اتے پھردی اے۔ سجن پیاریو، ہن ایہہ ہور نہیں جے چلنا۔ اپنیاں نالائقیاں ٹھیک کرو، اپنیاں کمزوریاں اتے غور کرو، دھیان دیو کہ تہاڈے توں سسٹم کیوں نہیں چل رہیا۔ جے سسٹم نہیں چل رہیا تے معاف کرنا، ایہدے قصوروار 14 کروڑ پنجابی نہیں، بلکہ اوہ سارے لوک نیں جیہڑے ہمیشہ توں اس سسٹم دے بینیفیشری ہو کے ایہدا لہو چوس رہے نیں، جنہاں دی ترقی جمع جمع دا نتیجہ نہیں، بلکہ ایہناں دے وسائل نے ضرباں کھادیاں نیں۔ لہٰذا سوال وی اوہناں لوکاں توں کرو تے احتساب وی اوہناں دا کرو جنہاں دے وسائل مسلسل ودھ رہے نیں۔ مزید تجربات دی گنجائش کوئی نہیں۔ جتھے تجربے کرنے چاہیدے نیں، اوتھے ضرور کرو۔ بلوچستان نوں ضرور تقسیم کرو۔ سندھ دے حالات وی اجیہے ای نیں کہ اوتھے ونڈ ہونی چاہیدی اے۔ سانوں نہ دسو کہ پنجاب ونڈیا جائے گا تاں ای پنجاب دے مسئلے حل ہونے نیں۔ الحمدللہ، اللہ دا شکر اے، پنجاب خوشحال اے۔ ایتھوں دا نوجوان وی ذہین اے، اوہ اپنے روزگار دا انتظام وی کر لیندا اے تے روٹی روزی دا بندوبست وی اوہدے لئی کوئی مشکل نہیں۔ ہن تے آن لائن کم کرن والیاں وی اپنی گنتی ودھا لئی اے کہ آؤن والا ویلا سرکار دی محتاجی توں مزید گھٹ جائے گا۔ لہٰذا سسٹم چلان والے اپنیاں نالائقیاں تے کمزوریاں نوں بہتر کرن دی کوشش کرن۔ صوبے ونڈنا مسئلیاں دا حل ہوندا تاں ساڈے گوانڈھ وسدے اتر پردیش دے گھٹو گھٹ 20 ٹوٹے ہو جاندے۔ یو پی دی آبادی پاکستان دی کل آبادی توں زیادہ اے، رقبہ وی کوئی گھٹ نہیں، بس اوتھے سسٹم بہتر اے۔ کوئی نواں آ کے روز دیہاڑے لچ نہیں تلدا۔ بہرحال، میں وزیراعظم شہباز شریف، صدر مملکت آصف زرداری تے فیلڈ مارشل عاصم منیر نوں گزارش کراں گا کہ اوہ محسن نقوی ہوراں دیاں گلاں اتے غور کرن تے نال نال ساڈیاں گزارشات تے وی ضرور سوچن تے اوہناں نوں مہرے رکھن۔ اسیں یقیناً اوہناں نوں قائل کرن وچ کامیاب ہو جاواں گے کہ صوبیاں دی ونڈ ہر تھاویں ضروری نہیں۔ جیہڑے خوشحال نیں، اوہناں نوں دوبارہ بھن تروڑ کے اسارن نال مسئلے ودھن گے، نہ کہ حل ہون گے۔ اس بارے مزید گلاں کل کراں گے۔ اج لئی اینا ای، اجازت دیو، رب راکھا۔